ویکھ لو، جس لے تسی ایتھوں گئے نیں، اس لے اپنے کول سائیکل وی کوئی نہیں ہوندا ہا تے آپاں کدھرے کم جانا ہوندا تے گوانڈھیاں دا منگدے آہے۔ ہن اللہ دا شکر ہے جی۔ بس ایہہ اللہ تعالیٰ دی رحمت ہے چھوٹے۔ ہائے ہائے ہائے۔ اوئے میرے پنجاب، میرے دیس، مینوں ایہدی مٹی چم لین دے چھوٹے۔ سبحان اللہ۔ ماں تے کوئی نہیں، پر ایہہ مٹی ماں ورگی ہے چھوٹے، ایہہ مٹی ماں ورگی ہے۔ تسی بھائی گھرے چلو تے میں تہاڈے واسطے کوئی سامان لئی آواں بازاروں پکڑ تے۔ ہائے، ٹھیک، اللہ اکبر۔ آخر اوہناں وطناں تے آ ہی گئے جنہاں دی آس لائی ہوئی سی کہ جاواں گے۔ بھائی جان، بھائی جان، او وڈا بھائی آیا، او ساڈا پیو آیا۔ ہائے ہائے ہائے۔ اوئے، اوئے چھوٹے بھراوا۔ ہور بھراوا، تگڑا ہیں؟ بس ہن نہیں وی تگڑا تے تگڑا ہو گیا، تے بھیناں بھراواں چ آ گیا، گھر بار چ۔ کی حال ہے ماما؟ ٹھیک پتر۔ واہ واہ رہی ہے۔ واہ واہ۔ ویکھ لے، جیندیاں جیندیاں ماما تینوں ویکھ ہی لیا۔ واہ واہ، تھوڑی تکبیر ہے۔ اللہ کرم کرسی، اللہ کرم کرسی۔ آمین، آمین۔ اللہ فضل کرسی۔ آمین۔ اچھا نکڑے نا یار۔ ہاں جی بھائی۔ گھر میں بعد چ جاواں گا، پہلے میں بھین کولے چکر لا آساں۔ ایہہ پکڑ، میں بھین نوں مل تے آنا۔ او چنے منے بھئی، ایہہ کناں کناں دے بال نیں بھئی، اودوں تاں ہے ہی کونی جدوں میں گیاں۔ آہ کون ہے؟ آہ تاں بڑا گول مول ہے، آہ وی بھائی بڑا سوہنا لگدا پیا ہے۔ چنگا، ہن میں بھین کول ہو آواں۔ چلو ٹھیک ہے، تسی۔ توں کوئی کھان پین دا کر یار، تے دیسی مرغا۔ دیسی مرغا لیاندا پیا۔ اوتھے باہرلے ملکاں چ تاں ترس گئے آ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، تسی آ جاؤ۔ ہاں۔ او میرا ویر آ گیا۔ او بھینے۔ او بھراوا، سنا، کی حال نیں؟ اوئے بس بھینے، کی حال ہونے نیں پردیساں دے وچ، کی حال ہوندے نیں؟ حال تاں اوہ پچھیں جیہڑے ہن ایتھے لنگھسن۔ وے بھراوا، میں تاں تیرے باروں نا بڑا مونجھ گئی سی۔ پیو سر تے نہ رہیا، توں وڈا بھرا سی، میں تاں تینوں پیو ہی سمجھدی ساں، تے توں وی پردیس ٹر گیوں۔ بھینے، میں وی تہاڈے توں جدوں دور سی نا، تے اک اک پل اک اک صدی دا لگدا سی۔ پر ہن میں آ گیا، ہن نہیں میں جانا۔ بس، بڑا بنا لیا، بڑا کجھ ہے۔ ہن بھراواں دے نال رہواں گا، تہاڈے نال رہواں گا۔ بھراوا، آ جا، تینوں کوئی چاہ چو پواواں۔ بھینا، اک واری نا میں ہور رشتے داراں نوں ملنا، تے چھوٹا کھانا بنواندا پیا ہے، اوہ گیا ہے سامان لین، تے توں وی آ جاویں، مل کے بھین بھرا سارے کھانا کھاواں گے۔ مینوں نا اپنے چھوٹے بھرا نے جدوں دا دسیا تے مینوں تاں بڑے چاء چڑھ گئے۔ تے تہانوں جیہڑی پسند سی کھیر میویاں والی، اوہ میں 12 گھنٹے لائے نیں پکا پکا تے، نرے ددھ چ پکی پئی ہے، فریج چ رکھی پئی ہے، ٹھنڈی ہوئی پئی ہے، آ جاؤ کھا لو۔ بس توں اوہنوں ٹھنڈا کر، میں مل کے آنا تے آپاں مل کے بہہ کے کھاواں گے بھین بھرا، تیرے ہتھوں میں کھانی ہے۔ ٹھیک ہے بھراوا۔ یا اللہ، تیرا لکھ لکھ شکر ہے، میرا بھرا خیری سلامتی واپس آ گیا۔ ابا! ضیاء! ضیاء! ہاں جی، ضیاء ہے۔ ضیاء، کنا وڈا ہو گیا توں۔ ماشاءاللہ۔ ابا، مینوں تیری بڑی یاد آندی رہی ہے ابا۔ تیری بڑی کمی محسوس ہوندی سی، لیکن میرے چاچیاں نے نا میرا بڑا خیال رکھیا ہے۔ مینوں تیرے آلی کار موڈھیاں تے چاندے سن، مینوں چمدے سن، مینوں کھڈاونے لیا کے دیندے سن، لیکن ہن میں تینوں جاون نہیں دینا ابا۔ اوئے بھراوو، میں تہاڈے تے بڑا راضی ہاں، میں تہاڈے تے بڑا راضی ہاں، بڑا راضی ہاں میں تہاڈے تے۔ آ جا۔ ہن نہیں میں جاندا، ہن نہیں میں جاندا ضیاء، ہن تیرے نال ہی رہساں۔ ویکھ لے ضیاء، جدوں میں ایتھوں گیا نا، توں ایڈا کو سی۔ یار ابا، تیرے بغیر میرا دل ہی نہیں لگنا۔ تے پتر، تیرا جیہڑا چاچا ہے، ایہہ وی تیرا پیو ہے۔ تے کملیا، تینوں کھڈاسی، تینوں لاڈ لڈاسی، پیار کرسی، پریشان نہ ہو۔ تے بھراوا، توں فکر نہیں کرنی، ایہہ جیویں توں انہاں نوں رکھیا ہویا نا، ایویں ہی میں رکھساں۔ تے پریشان نہیں ہونا، ٹھیک ہے نا؟ یار، ایہہ ہن تیرے حوالے ہی نیں تے اپنے حالات ویکھ لے کی نیں، میں اوتھوں پیسے گھلساں، توں پریشان نہ ہوویں، اپنا گھر سوہنا بناویں تے اپنا نظام سیٹ کریں، ہن سارا تیرے حوالے ہی سارا کجھ۔ ٹھیک ہے بھراوا، توں پریشان، آودا خیال رکھنا ای بس توں۔ بس توں پریشان نہ ہو، توں بالاں دا تے گھر دا خیال رکھنا ہے، ہن تیرے حوالے نیں۔ ٹھیک۔ چنگا، دعا کریں۔ بھراوا، جیہڑی آہ 2 کلیاں دی لین ہے تے آہ 2 کلیاں دی لین ہے، ایہہ آپاں خریدی ہے تے ڈائریکٹ نام وی میں تہاڈے ہی لوائی ہے۔ میرے ناں لوا دتی؟ ہاں بھراوا، تے تیرے مگروں نا میں 1 روپیہ وی ضائع نہیں کیتا۔ میں آکھیا میرا بھرا باہر دھکے کھاندا پھردا ہے نا، تے جدوں اوہ آوے نا تے اسی اوہنوں سکھ دے سکیے تے اسی اوہنوں کم نہ کوئی کرن دیویے۔ کیا بات ہے یار، نا جے بھرا ہوون نا بھرا، حلالی بھرا ہوون، تے ایویں ہی ہوندا ہے۔ میں جدوں پردیس چ سی نا، تے تہاڈے ول پیسے بھیجدا سی، تے مینوں سارے آکھدے آ، یار توں آودے واسطے رکھ لے، آودے بچا لے، تیرا کی بنسی، اوہ توں بھراواں ولے گھلدا پیا ایں، اوہ کھا جاسن، جیہے بڑے واقعات نیں۔ تے میں ایہہ آہندا ساں کہ میرے جیہڑے بھرا نیں نا، اوہ میرے بانہہ بیلی نیں، اوہ جنہاں نوں بھرا سددے نیں، اوہ نیں۔ تے اج یار نا تسی واقعی ثابت کیتی، تسی بھراواں والی کیتی۔ تے جیہڑی تسی میرے نال زمین لوائی اے نا، ایہہ میں ہٹ تے جیہڑا حصہ تہاڈا بندا اے تہانوں دیواں گا۔ میں کلا نہیں بنا سکدا ساں، ایہہ تہاڈے تعاون نال سارا کجھ بنیا اے۔ خوش کر دتا ای بھراوا، خوش کر دتا ای۔ تے بھراوا، ہن توں کوئی کم کم نہیں کرنا، ٹھیک اے نا؟ بس توں بڑے کم کر لے توں اوتھے۔ اے ہن میں تہاڈے نال رہساں، پچھلی میری سوکھی لنگھ جاسی۔ ہاں۔ او بھائی، جیہڑا تہاڈا وڈا بھرا آیا ہویا اے، اوہنوں تسی نواباں طرح رکھیا ہویا اے، نہ اوہدے کول کم لیندے، نہ لینی نہ دینی، کتے اوہ اڈیاں تے بیٹھا ہوندا اے، تے کل نوں تہانوں ذلیل کرسی۔ اے توں میرا بیلی، میں تیری اینی گل سن لئی تے اج توں بعد ایہہ گل نہ کریں۔ اوہ ساڈا وڈا بھرا نہیں، اوہ ساڈا پیو اے۔ اوہنے ساڈے واسطے بڑیاں محنتاں کیتیاں نیں تے جنا کجھ بنیا ہویا نا، اوہنے بنایا اے، اوہنے سانوں بنا تے دتا اے۔ تے تیری مہربانی، اج توں بعد ایہہ گل نہ کریں، ٹھیک اے نا؟ چلو صحیح اے میاں۔ چنگا بیلی اے ایہہ۔